منافق جڑے حضور نو چھڑ کے گئے سن, اور عین اس وقت تے جدو حضور تے تلوار تے تیر تے نیزے نال حملہ ہو رہا سی, عین اس وقت منافق مسجد نبی نماز زور ادا کر رہے سن, اور حضور دے غلام حضرت شماس بن عثمان, میں تو دسیا وہ منافق مرن لگا, انہیں کہا حضور تسی مینو اپنا کرتا دینا, حضور نے دو کرتے عطا فرمائے, پھر نماز جنازہ بھی پڑھائی. اے گل میں تے چھڑ کے جا رہا ہوں تمہوں کے سنانا, حضرت شماس بن عثمان جدو حضور تے حملہ ہویا نا او دالے دن, تے حضرت شماس بن عثمان حضور دے گرد اس طرح گھومن لگ پیا, اور اتنی تیز گھومے کہ سارے تلوار تیر اور نیزے اپنے جسم اتے لیندے رہے. اس حال وچ او شہید ہو گئے, اس حال وچ او شہید ہو گئے. ادھر ہے منافق جڑا حضور نو چھڑ کے نماز پڑھ رہے سی, امام الانبیاء نے جدو اس منافق دی نماز جنازہ پڑھائی تے اللہ تعالیٰ نے قرآن فرمایا سبعین مرہ, میرے حبیب جے 70 باری بھی تسی اس واسطے بخشش طلب کرو نا تو اسی انہوں نہیں بخشنا, کیونکہ تہاڈے نال وفادار کوئی نہیں. 70 باری بھی تسی اس دی بخشش طلب کرو اسی انہوں نہیں بخشنا, اے تہاڈے نال وفادار کوئی نہیں. تے حضرت شماس بن عثمان انہاں او نماز پڑھ رہے سن حضور نو چھڑ کے, تے حضور دا دفاع کر رہے سن عین اس وقت جدو آپ حضرت شماس بن عثمان جناب شہید ہو گئے میدان عہدے وچ, تے امام الانبیاء علیہ تحیت و ثنا نے جدو تدفین شروع کی تھی نا صحابہ دی, تے جدو سامنے حضرت شماس بن عثمان دا جنازہ آیا نا تے حضور نے فرمایا شماس بن عثمان دا جنازہ نہیں پڑھنا. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اے تہاڈا غلام ہے, اے تہاڈا کلمہ گو ہے, تہاڈا امتی ہے, حضور اسی گواہی دینے ہیں تہاڈا غلام ہے, اے جناب تہاڈا امتی ہے, اس دی نماز جنازہ پڑھاؤ. حضور نے فرمایا اے گل نہیں, شماس بن عثمان نے میدان عہدے وچ اپنے نبی دی عزت اتے پیرا دے کے جنت چو مقام حاصل کر لیا کہ نماز جنازہ پڑھائی جاتی بلندی درجات واسطے, جنت اس تو اگے مقام ہی کوئی نہیں جناب جناب نماز جنازہ پڑھائی جائے, شماس بن عثمان اس مقام تے چلا گیا. تو آیا نہ درتے کیوں بد نصیبہ, ہزاراں رنگاں وچ اتنی بات ہے.